دے ظہور تاجل فرما الہی اسا گناہگارانو یوسف زہرا دی زیارت نصیب فرما۔ میرا مولا امام عصر علیہ السلام دے وجود پاک دی برکت نال جو مریض آئے شفا عطا فرما، جو علیل آئے بیمار آئے صحت کاملہ و عاجلہ عطا فرما۔ ایک مومن بھائی دی والدہ علیل ہے، سارے دعا فرماؤ میرا مولا اپنی عزت دا واسطہ ہی صحت کاملہ و عاجلہ عطا فرما۔ میرا مالک اپنی عظمت صدقے ساؤنڈ اپریٹر زہیب حسن انہاں دی والدہ رضا الہی نال انتقال کر گئیں، سارے دعا فرماؤ مولا اگلی منزل نو آسان فرما۔ شفاعت سیدہ مخدومہ عالمیان نصیب فرما۔ میرا مولا اپنی عزت دا واسطہ ہی بانیان دے عزت رزق بخت صحت بے بہا اضافہ فرما۔ ذکر مظلوم کربلا دی زینت بنن علی شیعہ سنی عزدارن دے بھی عزت رزق بخت بے بہا اضافہ فرما۔ ماشاءاللہ بار دے مومنین واسطے ایس ایم ڈی سکرین دا جڑا اہتمام کیتا گیا سرکار ایونٹس دی طرفوں وہ اہتمام کیتا گیا ہے، سارے دعا فرماؤ مولا فہیم حیدر سرکار دے عزت رزق بخت صحت اضافہ فرماؤ۔ ماشاءاللہ میرے بھائیو عظیم دعا کر کے جا رہا میرا مولا اپنی عزت دا واسطہ ہے کسے نتنی دیر تک موت نہ آوے جب تک مدینے والے راضی نہ ہو جاؤں۔ جو علیل مریض بیمار مجلس وچ موجود ہیں سید الساجدین علیہ السلام دے صدقے صحت کاملہ و عاجلہ عطا فرما۔ میرا اللہ اپنی عزت اور عظمت دا واسطہ ہی جس مقام تو ڈیوٹیاں پیش کیتیاں جا رہی ہیں اپنی بارگاہ قبول فرما۔ باو سید تنویر حسین شاہرانو صحت کاملہ و عاجلہ عطا فرما۔ میرا مولا اپنی عزت اور عظمت دا واسطہ ہی محمد و اہل بیت محمد دا صدقہ موت دے حملے تو پہلے روضہ شبیر دی زیارت نصیب فرما۔ میری ملت دے جوانانو انہ بچیانو ہر قدم تے امام عصر علیہ السلام دی حمایت نصیب فرما۔ جو حاجت بانیان دی حاضرین دی ناظرین دی کل دی حاجت روائی فرما۔ حکومت الہیہ دی حفاظت فرما۔ میرا مولا اپنی عزت دا واسطہ ہی ساڑے ماتمی جلوسان دی عزاداران دی انہاں دے محافظان دی حفاظت فرما۔ اپنی عزت اور عظمت دا واسطہ ساڑی دعاواں اپنی بارگاہ قبول فرما۔ 12ویں سرکار پاک دا جل ظہور فرما۔ ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم برحمتک یا الرحم الراحمین۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ صلی اللہ محمد آل محمد۔ ایک اور صلوات محمد و آل محمد ہو بلند آواز اللہ بسم اللہ بسم اللہ۔ ایک صلوات کل مریضان دی شفا وسط عزت سیدات بلند آواز نال ہدیہ کر لو۔ اللہم 12ویں آقا دی آمد اور سلامتی وسط ایک صلوات بلند آواز نال سارے صاحبان اللہم صلی اللہ۔ ماشاءاللہ ایسے ہی 1444 ہجری دے اندر اپڑی جلد از جلد زیارت کربلا مولا وسط ایک صلوات عزت ابو الفضل العباس علیہ السلام تو اللہم صلی علی محمد اجازت ہے جی گفتگو دا آغاز کریے۔ ماشاءاللہ عشرہ محرم الحرام دیا تیسری مجلس خدا نے نصیب کی تھی۔ آج دا دن بھی عزائے حسین ابن علی دا نصیب ہویا۔ یاد رکھنا جوانوں کتنا بلند ترین یہ سسٹم ہے اسلام دا، کتنی بلند راہ ہے اسلام دی۔ ایک صلوات پڑھو محمد و آل محمد۔ میرے محترم سامعین
جس اسلام دی چار دیواری دے اندر اسی مسلمان زندگی گزار رہے ہاں، جس طریقے اتے اسی عمل پیرا ہاں، اس طریقے نو عربی وچ دین آکھیا جاندا ہے۔ جس رستے اتے اسی اپنے اعمال نو لے کے، اپنے صالحات نو لے کے، اپنی نیکیاں نو لے کے اسی مسلمان گامزن ہاں، جس رستے اتے اسی چل رہے ہاں، جس رستے اتے ساڈا ایمان ہے، ساڈا یقین ہے، اس طریقے نو عربی وچ دین آکھدن۔ دین ابراہیم، ابراہیم دا طریقہ، دین موسیٰ، موسیٰ دا طریقہ، دین عیسیٰ، عیسیٰ دا طریقہ، دین محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم احمد مجتبی دا طریقہ۔ اور ایک خوش قسمت انسان جڑے دائرہ اسلام دے اندر زندگی گزار رہے ہیں کہ او طریقہ ہے، او دین ہے، دین اسلام کہ جس نو پسندیدہ ہون دی سند اللہ نے قرآن اچ بھیجی ہے۔ یہ جڑا دین ہے، دین اسلام، یہ اللہ دا اتنا پسندیدہ دین ہے کہ اللہ نے اس دی سند، اس دی مہر، اس دے کامل مکمل ہون دا اعلان اللہ نے اس کتاب دے اندر کیتا ہے کہ جس وچ ریب نہیں ہے، جس وچ عیب نہیں ہے، جس وچ شک و شبہ دی گنجائش نہیں ہے۔ یاد رکھنا جوانو، اگر دین نو سمجھنا ہے، اگر اس رستے نو سمجھنا ہے تو قرآن نو سمجھنا ضروری ہے۔ ماشاءاللہ کافی تعداد نوجوان چہرے نظر آ رہے ہیں۔ اس تو پہلے کہ دنیا دی کسے کتاب نو پڑھو، پہلے وہ کتاب پڑھو جڑی دین دس رہی ہے۔ ہو سکتا ہے کوئی عام کتاب پڑھو، کسی دنیا دار دی لکھی ہوئی کتاب دا مطالعہ کرو، ہو سکتا ہے انسان صراط مستقیم تو ہٹ جاوے، گمراہ ہو جاوے، کوئی نواں عقیدہ بنا لوے۔ لیکن اگر قرآن تو پوچھو گے، قرآن حق دی زبان ہے، حق دا بیان ہے۔ قرآن صرف قرآن نہیں، قرآن حق دا میدان ہے۔ غلطی یہ ہو رہی ہے جوانوں کہ اسی قرآن دے پیچھے ٹرنائی، آل محمد دے پیچھے ٹرنائی۔ پہلے قرآن تو پوچھ لو، جس قرآن دے اندر شک و شبہ دی گنجائش نہیں، اس قرآن حکیم دے اندر اللہ نے اس دین، جس دین اتے اسی عمل پیرا ہا، اس دی سند اللہ نے قرآن اچ فرمائی اور فرمایا ان الدین عند اللہ الاسلام۔ ہن ذرا غور کرو جوانوں کہ اسلام کتنا اعلیٰ و عرفہ سسٹم ہے۔ اے اسلام کے اس واسطے کیسی کیسی قربانی پیش کیتی جاندی ہے اسلام دی بقا واسطے۔ اسلام دی بقا واسطے کیسی کیسی قربانی پیش کیتی جاندی ہے کہ اللہ نے جس واسطے کائنات خلق کیتی اس نو نبیاں چ آخر تے بھیجیا۔ سمجھنا جوانو، اس بات دی اگر سمجھ آ جاسی تو نماز، روزے، حج، زکاتاں، احترام، احکامات دین، حلال حرام سارے دی سمجھ آ جاسی اگر اسی بنیاد اگر اسا سمجھ لئی۔ جس واسطے کائنات نو اللہ نے خلق فرمایا، او ذات مصطفیٰ اللہ نے اس نو نبیاں دے آخر چ رکھیا، اور دو بڑے معجزے جڑے اپنے محبوب نو عطا کیتے، ایک دا نام قرآن ہے، ایک دا نام ولایت علی ابن ابی طالب علیہ السلام۔ خدا تو نباد رکھے۔ تسی جیو سارے عبادت فرما لو مل کے حیدریا۔ اے دو معجزے انہاں دا بڑا اہم رول ہے کہ اللہ نے اسلام کیسا سسٹم ہے جوانوں رے، کتنا پاک اور پاکیزہ اور کتنا بلند سسٹم اس دین دا، اس طریقے دا کہ او علی ابن ابی طالب علیہ السلام، عقائد تشیع دے مطابق عرض کر رہے ہیں کہ جس علی ابن ابی طالب علیہ السلام نے ہر نبی دی مدد چھپ کے کی تھی، لیکن جدو اس دین نو نافذ کیتا، جدو اسلام نو نافذ کیتا تو جس نو ہر زمانے میں چھپا کے رکھیا اللہ نے،
اس نو اسلام دی شر بلندی واسطے اللہ نے ظاہر کیتا. علی شیعہ جوان بولے آئے ساڈا اعتقاد ہے کہ نبیاں دی مدد خود امیر المومنین دا خطبہ ہے کہ باقی نبیاں دی انبیاء دی مدد اللہ دی طرفوں میں علی کی تھی مگر چھپ کے، مگر حسنین دے نانا دی مدد واسطے میں ظاہر ہویا، میں میدان اچ کھلوتا، محمد مصطفیٰ دے سجے پاسے کھلوتا. دلیل کیے اگر علی ابن ابی طالب عمران دے گھر آوے ہا تو وقت دنیا واسطے آوے ہا، رحمان دے گھر آیا ہے تو اسلام واسطے آیا ہے. قیمت سمجھنا اسلام دی مہربانی حیدری. اللہ نے اس اسلام واسطے جوانوں آئمہ تے اگر نگاہ کرو کہ آئمہ علیہ السلام دی پوری سیرت نو اگر تسی مطالعہ کرو اور زیادہ نہیں 10% اگر تسی ہر ہستی نو پڑھو، کم از کم انہاں 14 ہستیاں نو 10% ضرور پڑھو، خود مطالعہ بڑھاؤ اپنا، تو اے ہستیاں صرف اس دا کم کرن آئیں، اپنا کوئی نہیں کیتا. انہاں دے نال دنیا جو بھی کیتا ہے اگر اے لڑین تاں بھی اس دی رضا واسطے، اگر اے خاموش ہو گئے تاں بھی اللہ دی رضا واسطے. اور جوانوں کدی حیات ویکھو، امیر المومنین دی زندگی ویکھو بے مثال، اور جڑی دشمنی علی ابن ابی طالب دی ہوئی ہے، خوارج نہروان ملکاں وچ دشمنی پھیلی ہوئی علی ابن ابی طالب علیہ السلام دی. اللہ نے ساڈے تے کی کرم کیتا کہ اللہ نے ہمیشہ واسطے انہاں دے منن والیاں دا سر فخر اور عزت بلند رکھن واسطے اللہ نے جس نو امیر المومنین بنایا اس اسلام دے اندر، اس نو اللہ سونے دے تخت نہیں بہایا. ذرا اس بات نو سمجھو جوانو، اللہ نے سونے دے کنگن نہیں پوائے. بظاہر امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام پوری زندگی انج گزاری کہ ایک شام چو بندہ آیا اور مسجد نبوی دے نال بوسیدہ دیواراں والا گھر ویکھیا علی ابن ابی طالب دا، تے بندے آکھیا جی اے امیر المومنین علی دا گھر ہے. تے او جڑا بندہ ہی وہ پریشان ہو گیا، اشارہ ہی ہے اور اس کیفیت ہے، اس آکھیا او علی تے اے گھر. دشمن دے دسترخوان تے اگر پلیٹاں سونے چاندی دیاں نظر آ رہی ہیں تو اللہ نے جڑا امیر المومنین عطا کیتا ہے، اور جنہاں دے واسطے ہادی فرمایا کہ یہ وہ امام ہیں کہ جنہیں شدت عدل کی وجہ سے قتل کر دیا گیا. عدل ایسا ہی اور عدل شدت ایسی آئی علی ابن ابی طالب علیہ السلام دی. اسلام نو ذرا ذہن وچ رکھنا کہ اللہ نے اسلام دے ہیرو کیسے خلق کیتے، جنہاں دی زبان اسلام دا تعارف کروایا، جنہاں قربانیاں دیتیاں اسلام دے اوتے، وہ ہیرو کیسے اس دین دے جس وچ تسی اور میں سا لے رہے ہاں، زندگی گزار رہے ہاں. علی ابن ابی طالب علیہ السلام جیسا امام اللہ نے ظاہر کیتا 13 رجب المرجب 3 عام الفیل ابرہا دے واقعہ تو 3 سال بعد اللہ دے گھارے چ نور ولایت نے چمک ماری. علی والو ذہن چ رکھا ہے سیدہ دا وہڑے چلی علی دی جھولی وچ او حسن نے جڑا باندھا زمین تے مطالعہ اللہ دا کردا ہے. علی ابن ابی طالب علیہ السلام دی ریش مبارک ہاتھ رکھ کے امام حسن عرض کیتا بابا دین تو پہلے بھی آئے، ادیان پہلے بھی ہن، لیکن اللہ نے جس دین نو پسند فرمایا او دین اسلام ہے. اس دی وجہ کی ہے علی ابن ابی طالب فرمایا اللہ اسلام نو تاں پسندیدہ دین قرار دیتا ہے چونکہ اس دین ہی تیرے باب علی دی ولایت موجود ہاں. مرحبا جیو شاءاللہ ہمیشہ آباد رہو. حیدری بیت اللہ و ظہور تو لے کے پوری زندگی اس کمال تے گزاری ہے علی ابن ابی طالب علیہ السلام نے، اور اس معیار تے گزاری ہے کہ جیڑا جملہ نبیاں نہیں آکھیا او 19 رمضان نو علی ابن ابی طالب نے آکھیا ہے. فزتو برب کیا کیا کہ
काबे दे रब दी कसम, अली कामयाब हो गया। प्यार ही इंज दा अली इब्ने अबी। और जवानों एक होर बात ज़हन च रखना, जितना असी मौला अली नाल प्यार करते हाँ, साढ़े तो करोड़ दर्जा ज्यादा अली अपने अल्लाह नाल इश्क करदा है। तुसी जी हो नामे अली बुलंद करन वाले इंशाअल्लाह किसी दे मोहताज न होवें। अली वालों ज़हन च रखा है, जिसनों अल्लाह ने अमीरुल मोमिनीन बनाया, कदी वो चिटाई ते नजर आ रहे हैं, कदी पैबंद लगे कपड़े पा रहे हैं अमीरुल मोमिनीन। बाजार जाते हैं, 2 सूट खरीदते हैं, जेड़ा अच्छा है वो गुलाम नूं देंदे हैं। सारे शिरकत कर लेना। ज़ाते अली इब्न अबी तालिब दे इजाज़ वेखो, जेड़ा अच्छा ते बेहतरीन लिबास है वो गुलाम नूं दे देंदे ने। गर्मी विच आप सर्दी दा लिबास पहनदे ने, सर्दी विच गर्मी दा लिबास पहनदे ने। गर्मी होंदी है तो खद्दर वाला कपड़ा मोटा अली इब्न अबी तालिब अलैहिस्सलाम दे बदन ते हुंदा है। सर्दी होंदी है तो एक बारीक जिहा लिबास अली इब्न अबी तालिब अलैहिस्सलाम दे बदन ते हुंदा है। याद रखे, अल्लाह ने जेड़ा तुहानू अमीरुल मोमिनीन अता कीता है, अल्लाह उसनू महलात विच नहीं बहाया, अल्लाह उसनू तख्तां ते नहीं बहाया। अल्लाह अली इब्ने अबी तालिब नू मिट्टी ते बहा के ते हक दी तबलीग करवाइए। यानी ज़ात अली इब्ने अबी तालिब ऐलान कर रही है कि गुर्बत जिल्लत नहीं है, विलायत तो दूरी है जिल्लत है। तुसी जियो मरहबा मरहबा। इस इस्लाम वास्ते पूरी जिंदगी, इस इस्लाम दी बुलंदी वास्ते पूरी जिंदगी अली इब्न अबी तालिब अलैहिस्सलाम दी जिहाद विच गुजर गई है। चाहे वो खामोश जिहाद है, चाहे वो जुल्फिकार दा जिहाद है। इस्लाम एक ऐसा सिस्टम है जवानो दीन, जिस दे अंदर असा रहना है। और सन कितना मोहतात होना चाहिए मासूम तो पुछते हैं। अज जिहड़ी हदीस मैं बयान करन लगा, उस हदीस दे 2 मकसद हैं। पहला मकसद है कि जिहड़ी चीज़ इमाम अलैहिस्सलाम ने बयान की है, अगर वो साडे दीन विच मौजूद है पहले तो असां उसनूं संभाल के रखना है। हिफाजत उस चीज़ की करनी है, उसनूं सजा के रखना है, मजीद खूबसूरती उस पैदा करनी है दीन वास्ते। चूंकि इस दुनिया का मुकद्दर फना है, कोई भी बाकी नहीं रहेगा। नाम अल्लाह दा ते उस दे मनण वाले बंदियां दा, बल्कि उस दियां खल करदा हुज्जतां दा वो नाम रह जाएगा। बाकी जेड़ा घड़िया है उस भजना है, फना मुकद्दर है। इस्लाम दे अगर अंदर रहना है तो कुछ कानून दसन, कुछ इस्लाम दी बुनियाद दा तारुफ करवाया है मासूम ने, और होशियार कीता है हर अपने मनण वाले नूं कि अगर तुहाडी जिंदगी दे अंदर ये चीज़ां मौजूद हैं तो इन्हां दी हिफाजत करो। अगर इमाम अलैहिस्सलाम दे हुक्म दे मुताबिक ये चीज़ां साडी उस दीन दी इमारत विच नहीं हैं तो इन्हां पैदा करो और देर ना करो, अज ही वादा करो। जदों अमर मासूम दा आ जांदा उसदे सामने देर नहीं होंदी, उत्थे बहाना नहीं चलदा, और फिर आखण वाला वाली विलायत होवे। विलायत दे सामने अपनी मर्जी नहीं चलती, विलायत दे ताबे होना पौंदा है। सारी ख्वाहिशात नूं पिछे छोड़ के विलायत दे सामने सर तस्लीम खम करना पौंदा है, फिर विलायत दा दरवाजा खुलदा है। कोई भी मुसलमान है वो अपने अमाल उस अमारत च रख रहा है जिसनों दीन आखदे ने, और दीन दीन इस्लाम आखदे ने। जवानों एक बात नूं याद रखना कि दीन इस्लाम दी अमारत मजबूत तां होएगी अगर बुनियाद मजबूत है। मेरे समेत हर मुसलमान और हर शिया अली अपनी अपनी इमारत नूं अज मासूम दी हदीस विच वेखे कि मेरे दीन दी इमारत जिस विच मैं जिंदगी बसर कर रहा हूं कितनी मजबूत है। इमारत दी बुनियाद दा मजबूत होना जवानों इस वजह तो जरूरी है कि अगर बुनियाद मजबूत होएगी तो इमारत नूं भावें महराज ते ले जाओ, और अगर बुनियाद ही साढ़े कोल नहीं है या बुनियाद कमजोर है जवानों, मैं एक और मिसाल देना। अगर बुनियाद इस दीन दी मजबूत है जिस तुसी ते मैं अपने अमाल रख रहे हाँ,
اگر بنیاد مضبوط ہے تو پھر اس عمارت نو کوئی خوف نہیں، بھاویں یزیدیت دا طوفان آ جاوے۔ کیویں لڑنا ہے باطل نال، کیویں ٹکرانا ہے؟ حق دی پیروی کرنی ہے، حق دے نال کھڑا ہونا ہے، یا حق دے نقشے قدم تے چلنا ہے، پھر باطل نال گل ہو سکسی، پھر باطل دے سامنے سینہ تان کے او مسلمان، او شیعہ، او محب، او ماتمی، او ذاکر، وائز، مولوی، خطیب، شاعر پھر کھلو سکتے ہیں۔ جی بنیاد چیزاں ہیں، اگر نہیں ہیں جڑی تھوڑی دیر بعد میں دسنا چاہنا، آج ہی وعدہ کر لینا اور آج ہی شامل کر کے زندگی سجا کے عمارت نو مضبوط کرنا۔ بنیاد مضبوط ہے تو کوئی فرق نہیں پوندا، چاہے فرعونیت دا سیلاب آ جاوے، او ماتمی جوان، او شیعہ، او مسلمان، او پاکستان نے زندگی گزارے، یورپ دے اندر زندگی گزارے، امریکہ دے اندر زندگی گزارے، سنٹرل ایشیا میں زندگی گزارے، جتھے فحاشی اور عجیب عجیب چیزاں دے جس مقام تے مرکز موجود ہیں، کوئی پرواہ نہیں ہے، جتھے بھی کھڑا ہو جاوے، اگر اس دی بنیاد چے 5 چیزیں جوانوں، نہ یزیدیت دا خوف، نہ نمرودیت دا خوف، نہ فرعونیت دا خوف، نہ شیطانیت دا خوف، بے خوف و زندگی گزار سکتا ہے۔ اور اگر اہم بات غور کرنا، اور اگر بنیاد پنجویں امام علیہ السلام دیاں دسیاں ہوئی ہیں 5 چیزاں ساڈے دین دی بنیاد اگر شامل نہیں، وقت نہ یزیدیت دے حملے دی لوڑ ہے، نہ فرعونیت دے حملے دی لوڑ ہے، نہ شیطان دے حملے دی لوڑ ہے، اے ساڈی عمارت آپ ہی ساڈے اتے ڈھہ جاسی۔ یاد رکھا ایتھے گلاں نہیں سنیاں جاندیاں، ایتھے کردار اور عمل نو تولیا جاندا ہے۔ اگر عمارت دی بنیاد ساڈے کولے 5 چیزاں ہیں، کوئی خوف نہیں، ساری دنیا یزید ہو جاوے، کوئی مسئلہ نہیں بندا جوانوں، ساری دنیا فرعون بن جاوے، او ایک ہی کافی ہے جس دی بنیاد چیزاں۔ اور اگر بنیاد 5 چیزاں نہیں ہیں تو پھر نہ یزید نو کوئی محنت کرن دی لوڑ ہے، نہ ابلیس نو تے نہ فرعون نو۔ یہ عمارت جس دی بنیاد ہی کھوکھلی ہے، اے آپ ہی ساڈے اتے ڈھہ جائے گی، اور صرف ڈھاسی نہیں، نال تباہی دا سامان بھی لے کے آسی۔ تو جوانوں یاد رکھا ہے 5ویں شہنشاہ نے ممبر تے بیٹھ کے فرمایا، کوئی فرق نہیں اس مومن دی دین دی عمارت نو جس دی دین دی بنیاد 5 چیزاں، سارا جگ ایک پاسے ہو جاوے، ساری دنیا تو ساڈو ایک مومن بھاری ہے مولا 5 چیزاں کیڑی ہیں؟ فرمایا نماز، روزہ، حج، زکوٰۃ اور ولایت علی ابن ابی طالب علیہ السلام۔ غور کرنا جوانوں، پہلی چیز نماز۔ لوگ ماشاءاللہ حق دی بات نو کان دھر کے سن رہے ہیں، سنن دی کوشش کر رہے ہیں، اور اے حق کے جوانوں، نماز آکرہ مولویاں نہیں منگی، نماز کوئی جرمانہ نہیں ہے مومن تے، نماز کوئی چٹی نہیں ہے، نماز دے فضائل ہی نہیں پڑے گئے، اے رات دسیا ہی نہیں گیا۔ جدو 14 دی کچاری جاسو تو انہاں دے تو پوچھو نا نماز کیے، تو فرمیندے نماز مومن کی معراج ہے۔ یاد رکھا ہے معراج ہوندی تاں جے معراج چلی ہووے تاں ہے یا نہیں علی معراج؟ مل کے بولو حیدری، تسی جیو سر کٹا دیواں گے علی ولی اللہ واسطے، اور کٹان دے آ رہے ہیں علی والے، بسم اللہ، تسی جیو حیدری علی، سر کٹا دیواں گے، دن رات قوم سڑکاں تے اللہ 14 دے سہارے، امام زمانہ دی حفاظت چ سفر کر دیئے، گلی بازار چوک اس دی حفاظت ہے۔ ولایت علی ابن ابی طالب علیہ السلام تے جان وار دیواں گے، لیکن کدی بھی یہ نہیں کران گے کہ نماز اور ولایت دا مقابلہ کرا دیواں گے۔ ممبر دی ذمہ داری یہ نہیں کران گے بھئی نماز نو پیچھے کر کے تے ولایت نو اگے، یا ولایت نو پیچھے کر کے نماز نو اگے۔ جتھے سجدہ ہے اتھے علی ہے جا نہیں جوانوں؟ جتھے علی ہے اتھے سجدہ ہے۔ انہاں دے رستے 2 نہیں ہیں جوانوں۔ جدو معصوم فرما رہے ہیں بھئی یہ 5 چیزاں 5ویں امام علیہ السلام دے سامنے کون بولے؟
اور امام بھی ہو کہ باقر العلوم علم النبیین. امام فرمایا اگر پنج ستون پنج اگر عمارت دے تلے دین دی بنیاد اگر پنج چیزاں ہیں تو اس عمارت نو کوئی خطرہ نہیں. جنہاں دے جو جیڑا پہلا ستون پہلی بنیاد اس دا نام ہے نماز صلات. اس دا مسلمان دی زندگی وچ ہونا اولین ترجیح ہے. واجب جان دو جوانو واجب کی ہوندہ ہے؟ واجب ہوندہ ہے جس تو فرار نہ ہوئے. دل ہے تامی پورا کرنا ہے. دسو کہاں بھئی نمازہ رہ جانتے معاف ہو جاندی ہوں لکھی رہی ہیں تے چنگی گل لے. نویں سال دا آغاز ہے اس سال عزاداری دے نال نال جنہاں دی جوانہ دی زندگی وچ نماز اللہ دا سجدہ شامل نہیں ہے جیڑا واجب ہے. آج ہی توفیق منگو مجلس وچ نماز تے بول سو تاں ولایت تک میں پہنچتا ہوں. آج ہی ارادہ کرو. معافی نہیں ہے چھٹکارا نہیں ہے. اور نماز دے بارے تو ایسیاں سخت احادیث موجود ہیں میں پڑھدا نہیں بھئی جوان نہ سی نہ جان. اپنے اپنے طریقے نال اس حق دی بات نو پہنچان دی کوشش کر رہے ہیں. جوانوں حکم امام علیہ السلام دا کہ اگر انسان ڈبدا پہ ہے دریا وچ تو اذان آ گئی ہے فرمایا ہے پتس کے مر جانا ہے تامی نیت کر کے مرے. اللہ تواڈے گھراں آباد رکھے. اس تے سستی نہیں ہے اس تے کنجوسی نہیں ہے. جیڑا واجب ہو جاندہ ہے جیڑی چیز فرض ہو جاندی ہے وہ ادا کرنی پوندی ہے. نہیں کرو گے لکھیاں جا رہی ہیں. بلکہ میں ایک حدیث پڑھی ہے ذرا غور کرنا. حدیث ہے بھئی اگر کسی بے نماز تے وہ علا کل شین قدیر راضی ہو بھی گیا. بے نماز میں علا کل شین قدیر ہے راضی ہو بھی گیا سجدہ بندے نہیں کیتا ہویا تے جنت دے دروازے تے جدو لے جان گے اتھے بے نماز نو روک دین گے. اللہ آکسی بھئی پہلے ساریاں قضا نمازاں پڑھ. ہائے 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 اللہ اکبر کیا بات ہے. تسی جیو جوانو مل کے حیدری. بابا جی ہن سامنے جنت ہوئے جنت دے فروٹ ہون حور و غلمان ہون تے بندہ قضاواں نو شروع ہویا ہوئے. چھٹکارا نہیں ہے معافی ہے ہی نہیں ہے. جیڑی چیز ذمہ ساڈے کیتی گئی ہے اے ساڈی تربیت ہے. اے توحید نال مخلص ہون دی سند دا نام ہے صلات. اللہ دی کچاری وچ کھڑے ہو جانا رب دی بارگاہ وچ کھڑے ہو کے حاضر ہونا اللہ دی بارگاہ وچ حاضری لوانا اے توحید دی اطاعت دا انعام ہے. جوانوں اس نو زندگی وچ شامل کرو. اور جس بادشاہ دے عشرے وچ اسی آئے بیٹھے ہاں جویں انہاں نماز پڑھی ہے انج کسے پڑھنی ہی نہیں. اگر نماز انسان دی زندگی وچ نہیں ہے تو کیویں متھے لگ سو کی آکسو حسین ابن علی نو بے دنیا دے سارے دھندے کیتے تے ایک سجدہ نہیں کیتا. اور جوانو یاد رکھے اے بھی اس دا کرم میں اس دی بارگاہ وچ کھڑے ہو جانا. اللہ کل شین اذان آ رہی ہے اللہ اکبر لبیک دی صدا بلند کر کے اس دی کچاری چ کھلو جانا اے انسان دا اصلی ظرف ہے اصلی کردار ہے بندے دا. کعبے دا حق بندہ رکھ جاندہ ہے بیت اللہ نو جھکن دا ٹائم ہے اللہ دی بارگاہ وچ حاضری دا وقت ہے تو انسان ہاتھ دنیا دے سارے کام دھندے کر رہے ہے. تو جوانوں آج دی مجلس سے تسی ارادہ کرو کہ آج تو ہی اگر زندگی وچ نماز شامل نہیں اور بالخصوص فجر دی نماز. میں سید الساجدین دا ایک فرمان پڑھے ہے تو اس نو دل وچ رکھنا ہے نماز دی محبت پیدا ہو جائے گی. سید الساجدین علیہ السلام فرمایا ہے اگر نمازی نو اے پتہ لگ جاوے نا بھی جدو میں مسلے تے ہونا میں ویکھ کون رہا ہے. سید الساجدین تو بڑا عزادار کون ہے؟ شبیہ مرتضی عبادت سید الساجدین. حق تا بندہ جنت دے شہزادے امام حسن علیہ السلام دے بھتیجے امام حسین بادشاہ دی پاک دے وارث ہیں. حق تا بندہ ہی
کہ واجب پڑھ دے، فرض پڑھ دے، لیکن ہر رات چلی ابن ابی طالب علیہ السلام بھی یاد رکھنا جوانو، ایک ہے جہان ہے جس جہان میں زندگی گزار رہے ہیں، اس جہان تے اگلے جہان دے درمیان ایک دروازہ، ایک باریک جہا پردہ ہے جس نوں موت آکھ دین، ساریاں ہی اس پردے وچوں گزرنا ہے۔ تے پھر اگے دو چیزاں، ایک پاسے جنت ہے، ایک پاسے جہنم ہے۔ جنت اطاعت گزاراں واسطے، جنت اللہ دے عاشقاں واسطے، تابع داراں واسطے جنہاں ظلم نہیں کیتا، جنہاں اس دی اطاعت کیتی ہے۔ جہنم میں نافرماناں واسطے، اطاعت دا پٹا گلے چو کڈھن والے واسطے، سرکش لوگاں واسطے جہنم میں۔ یاد رکھے جوانوں، کچھ بندے جنت دے لالچ چ اگر عبادت کر رہے ہیں بھئی جنت لب جاسی، میں یاد رہنا جنت بھی ہے جہنم بھی ہے، ایک اس دی ذات بھی تا ہے نا۔ اسی وجہ تو آدن جیڑا عمل کرو اللہ دی جنت کی یہ، جنت اس دی رضا دا نام ہے، جنت کی یہ جوانو، جنت اس دی رضا دا نام ہے۔ جہنم کی یہ، جہنم اس دے غضب دا نام ہے۔ گل مڑ ولایت دے اتے ہی آ جاندی ہے۔ جنت اللہ مومنہ واسطے بنائیے، اور مومن جنت ور نہیں، مومن جنت گارے۔ فجر دی نماز پڑھ رہے ہے، جنت اچ محل تعمیر ہو رہے ہے، تسبیح سیدہ شروع کیتی ہے، اللہ اکبر تے محلات تعمیر ہو رہے ہیں، سبحان اللہ دے جنت دے وچ اس دے نام نال درخت لائے جا رہے ہیں، صدقہ دے رہے تو اللہ انعام وچ اس نوں شہر عطا کر رہی ہے، ماں باپ دی خدمت کر رہے تو اللہ انبیاء دی ہمسائیگی عطا کر رہی ہے۔ تو مومن اپنی جنت آپ بنیندا ہے، جنت گارے۔ مومن دے رہن علی جا او یہ جڑی اللہ نے 14 دے صدقے خلق فرمائیے، جنت اللہ بنائیے۔ ایڈے وڈے مجمع چلان کر کے آکھ رہے ہیں جہنم اللہ نہیں بنائی۔ کوئی اس کی کرنا ہے بندے نو ساڑ کے جڑا زمانیاں دا خالق ہے، جہنم اس بنائی نہیں، اس تو بنوائی گئی ہے۔ جوانوں میرے تے سوال کرو دلیل کیے، دلیل اچ میں حدیث پیش کر رہا، حسنین دے نانا فرمایا جے ساری دنیا علی نو من لویا اللہ جہنم بناون دی لوڑ ہی نہ پوے۔ تسی جیو مرحبا۔ تو کوشش کرو، اس تے کوئی چھٹکارا نہیں، کوئی چھٹی ہے ہی نہیں۔ بڑا بڑا میں کوشش کیتی ہے، پڑھے آیا حدیث نو کدائیں کوئی چھٹی جے نہ تو چھٹی لینی آئی او آپ اگو سجدے چ نظر آئے، جے نہ تو چھٹی لین گئے ہاں بشان معافی کوئی ہو جاوے، چھٹکارا ہو جاوے، سفر روندن غیر محفوظ مقامات تے رکنا پوندا ہے، اس اللہ کل شین قدیر نو جھکنا پوندا ہے، تو کوئی رعایت تو کوئی نظر نہیں آئی۔ جنہ تو چھٹی لین گئے ہیں وہ آپ سجدے وچ نظر آئے، تو ایسے نظر آئے علی ایسی نماز پڑھی کہ خود نماز ہو گئے۔ علی فرمائے نہیں کہ میں مومن دی نماز ہاں، میں مومن دا روزہ، میں مومن دا حج ہاں۔ حسن مجتبیٰ لے پاسے گئے تو بادشاہ دی زندگی وچ ایسی عبادت نظر آئی کہ حسن مجتبیٰ جیسے عظیم ترین نفیس امام پیادہ نظر آئے اللہ دی کچاری وچ۔ جتنے حج کیتے، پیدل کیتے، سواری جس تے اگر گئے، مکہ وے ٹورے بھی صحیح، تو اس نے ساری زندگی 40 سالاں میں چھڑی نہیں ماری حسن مجتبیٰ نے۔ سید الشہداء لے پاسے آئے تو کیا نماز ہے کہ حسین اج بھی نماز ہے۔ اس وقت امام حسین علیہ السلام دی حالت کیڑی ہے جوانوں؟ چونکہ یاد رکھا ہے جیڑا بندہ جس حالت دنیا تو جائے گا اسے حالت اٹھے گا۔ حسین ابن علی سجدے دی حالت ہے، تو جوانوں اگر اضافی ٹائم نہیں لا سکتے تو جڑا رب منگے ہے معرفت دے دروازے اس دی اطاعت دے بغیر نہیں کھل سکتے۔ یا تو پھر انج کرو نا، پھر ہر ٹائم اس دا ذکر کرو، 5 ٹائم نہ ہوئے، ہر ٹائم ہوئے۔ تے جے دنیا دے اندر رہنا ہے، شادی بھی کرنی ہے، اولاد بھی پیدا ہونی ہے، پیکے ساورے بھی رکھنے ہیں، دنیا دے اندر وقت گزارنے، تو پھر مومن واسطے جیڑا رستہ اللہ بنائے اس نو تقوی آکھ دین۔ تقوی دی پہلی شرط عبادت ہے، اور عبادات چو افضل عبادات نماز۔ اگر زندگی یہ شامل نہیں، آج وعدہ کرو، توفیق منگو، کائنات دے عظیم نمازی
حضرت امام حسین علیہ السلام تو اگر بچے سن بلوغ نو پہنچ گئے اور نماز دی عادت نہیں ہے تو ماں باپ مصلا بچھاؤ، نویں سال دا آغاز ہے، نویں سال وچ اللہ دی عبادت نو اپنے گھر وچ پیش کرو، اپنی اولاد نو دسو تسی مصلے تے نہیں جاؤ گے اولاد نہیں جائے گی۔ یاد رکھنا جوانو، نماز تے کوئی چھوٹ نہیں ہے، کسی مقام تے چھوٹ نہیں ہے۔ سفر جا رہے ہیں جی، سفر جا رہے ہیں، ظلم اس دی کچاری اچ بھی نہیں ہے۔ فرمایا ہوں جتھے 4 پڑھنیاں نہیں ہون 2 پڑھ۔ قصر نماز جدو انسان پڑھتا ہے تو انسان دے دل وچ ایک عجیب جہا لطف پیدا ہوتا ہے۔ جڑے لوگ سفر کر کے آزاداری شامل ہو رہے ہیں وہ سمجھ رہے ہیں کہ آ کریا ایک عجیب جہا لو جدو ظہر 4 دی جا تے 2 پڑھنی پوندی ہے، عصر جدو 4 دی جا تے 2 پڑھ دے تو ایک عجیب جہا ایک تحفہ ہے۔ رسول اللہ فرمایا مومن واسطے تحفہ ہے سفر وچ، روزے دا معاف ہو جانا، نماز دا قصر ہو جانا، اور جڑا انج نہیں کردا او ایویں سمجھے کہ میں اللہ دے دتے ہوئے تحفے نو واپس کر دیتا۔ نماز دا قصر ہو جانا، الہی کوئی چھٹی فرمائے چھٹی نہیں ہے، تیرے واسطے بہتر ہے، تیرا سفر آسان ہو جائے گا، کوئی مصیبت راج کھلوتی ہے تو سجدے تسبیح درود دے بدلے دور کر دیتی جائے گی، 2 پڑھ لے۔ بیمار ہاں جی پانی نو ہاتھ نہیں لا سکتا، ڈاکٹر منع کیتا ہے، خالق فرمایا ہو سکتا ہے اس سے تیری شفا ہو جاوے، ہاتھ نہیں لا سکتا تیمم کر لے۔ مالک میں کھلو کے نہیں پڑھ سکتا، خالق فرمایا میرا گھر چل بے کی پڑھ لے، بھی تیرے واسطے ہی بہتر ہے تاکہ پتہ لگدا رہے حلال کر کے کھا رہا ہے، حرام کر کے نہیں کھا رہا۔ مالک اللہ میں بے کے بھی نہیں پڑھ سکتا، کوئی چھٹی ہے؟ خالق فرمائے معصوم دی بات کر رہے ہیں، معصوم فرمائے چھٹی نہیں ہے نماز تے بے کے نہیں پڑھ سکتا تو لیٹ کے پڑھ لے، اور ہاتھ نال اشارہ کر، سجدے دا سر نال اشارہ کر، میں قبول کر لے سا۔ الہی اگر ہاتھ پیر بھی کام نہیں کر رہے، خالق فرمائے انگلی دے اشارے نال قیام کر، رکوع کر، سجدہ کر، میں تیری مصیبت دور کر دے سا۔ خالق اگر انگلی وچ بھی حرکت نہ ہوئے، فرمایا تو آنکھ نال ہی پڑھ لے، میں قبول کر لے سا۔ زند علی امام بلند نعرہ حیدری۔ تو جوانو اگر آج دی مجلس سے اگر ایسی امام حسین علیہ السلام آئمہ قرآن حدیث روایت اگر اسے عمل کر کے آج اگر نئی زندگی وچ نماز پنجگانہ مومن دی شان ہے، مومن دی عزت ہے، اور اول وقت واجب کیتی گئی ہے، دیر نہ کیتی کرو نماز نو کمزور کر کے نہ پڑھیا کرو۔ یاد رکھے جوانوں، معصوم فرمایا نماز، پھر روزہ، پھر حج، پھر زکوٰۃ، پھر ولایت علی ابن ابی طالب، سر کٹاندے رسائیں ولایت علی ابن ابی طالب تے، نماز تے کدی حرف نہیں آمن دیوان گے، سجدے دا انکار نہیں کران گے، جی میں 14 آکھے عمل کرن دی کوشش کران گے، روزہ صحت مند بندے تے واجب ہے، ضرور اس دا احترام کران گے، کدی لطیفے بازی نہ نماز تے کران گے، نہ روزے تے کران گے، نہ حج زکوٰۃ تے کران گے۔ جس چیز دا احترام 14 کیتا ہے اسی بھی اس دے احترام میں زندگی گزار دے وانگے۔ کیا کہنے محبت محمد و آل محمد دے بدیاں پوچھے مولا چیزاں تا 5 نماز، روزہ، حج، زکوٰۃ، ولایت، انہاں دے چو بلند کیڑی شے؟ فرمایا ولایت علی ابن ابی طالب علیہ۔ معصوم علیہ السلام فرمائی ناندے تو جس چیز دی اہمیت بلند ہے وہ کیا ہے؟ ولایت علی ابن، چونکہ پوری زندگی اس چیز واسطے گھمسان دی جنگ لگی ہوئی ہے، صفین دے میدان ہے، چاہو علی ابن ابی طالب گھوڑے تے سوارن، خود نہیں ہے، کوئی جالی نہیں ہے، کوئی زرہ نہیں ہے، ایک رومال علی ابن ابی طالب دے ہاتھ چے پسینہ صاف کیتی جا رہے ہیں اور سر کٹ کٹ کے زمین تے پہ ڈھان دیں تے یکدم موزن آکھیا اللہ اکبر، اللہ اکبر دی صدا بلند، قاتلان دے سیران اتے پہنچے علی، اتھاؤں ذوالفقار نو میان چ رکھیا، فرمایا ہون علی اللہ دی بارگاہ جا رہے ہیں، ایک بندے آکھیا یا علی جھٹ ہور لگنا ہا، جڑے آ گئے انہاں دا صفایا ہو جانا، نماز ال ٹر پیو، جھٹ جنگ لڑ لو۔ علی فرمایا تن سمجھ نہیں آئی، لڑ بھی تا نماز کہانی رہا۔
علی حیدر علی حیدر علی صفدر. یاد رکھ جناب زہیر ابن کین نو ویکھ لو میدان کربلا لڑ رہے ہیں لشکر یزید نال. اذان دا کلمہ بلند ہویا چھوڑ انکار نہیں کیتا جائے گا کہ دائیں کوئی چھٹی ہوئے تا مجمع وچ بندہ کھڑا ہو کے دسے بھی چھٹی ہے کسے حال وچ واجب نہیں ہے بلکہ اس تے بڑا سخت احادیث سامنے آ جاتی ہیں. جوانوں ساریاں تو بلند کیے نماز روزہ حج زکات بنیاداں ساریاں ہی ہوندی ہیں لیکن بنیاداں وچ کچھ مین بنیاد ہوندی ہے جس اتے امارت دا سارا وزن ہوندا ہے. اگر اس نو وچوں کٹ لو تے امارت ٹیڑھی ہو جاندی ہے یا امارت دو بیلنس نہیں رہندا. انہاں دے چ جڑی بلند چیز ہے نماز روزہ حج زکات انہاں دے جڑی بلند ہے ولایت علی ابن ابی طالب اپنے اعمال اتے ولایت دا سایہ رکھو پہرا رکھو اور اس دے سائے ہیٹ تمام صالحات نو سر انجام دیندے جاؤ. 5 نمازی ماتمی ولایت والے بولو میری محنت مکمل عبادت اور میرا سفر مکمل ہے. مولا وضاحت فرماؤ ولایت بلند کیویں؟ امام دے بادشاہ نے فرمایا یاد رکھنا جڑی نماز ہے وہ سفر وچ معاف ہو جاندی ہے ادھی ہو جاندی ہے روزہ بیمار نو چھٹی مل جاندی ہے حج مسکین نو معاف کر دیتا جاندا ہے زکات غریب نو چھٹی دے جاندی ہے مگر ولایت علی ابن ابی طالب اللہ نہ نمازی نو معاف کردا ہے نہ روزے دار نو معاف کردا ہے نہ حاجی نو معاف کردا ہے. حیدری حسین ابن علی علیہ السلام دے رستے اتے اگر ٹرنا ہے جوانوں تے اس رستے دا جڑا پہلا درس ہے سبق و اطاعت خدا ہے. جس سجدے واسطے جس عبادت واسطے حسین اپنا گھر لا دیتا سارے دا سارا. یاد رکھنا جوانوں شریعت اگر محفوظ ہے تو بوجہ ولایت علی ابن ابی طالب علیہ السلام اگر محفوظ ہے. اور جدوں شریعت حملہ ہویا سامنے ولایت آئی ہے. جدوں حملہ ہویا شریعت رسول اللہ دے دور حملہ ہویا سامنے ولایت آئی ہے. پورا جسم علی ابن ابی طالب علیہ السلام دا سر تو پیراں تک زخمیان اللہ دے دین واسطے لڑ لڑ کے. جدو بھی جنگی چو امیر المومنین آندے پیران دیاں تلیاں تک تیر لگے ہوئے آن. روایت نہیں سنی کہ جدو تیر چھک دے ان تو امیر المومنین کڈھن نان دیں دے پیر دے تلوے وچ تیر آئی علی ابن ابی طالب دے. تو کی فرمائے رسول اللہ نے فرمایا اس سے لے تیر چھکے آئے جدو علی سجدے وچ ہوئے. امام حسن مجتبہ نماز پڑھ دے امام حسن مجتبہ تے بھی حملہ ہویا بادشاہ دا بھی پیر زخمی ہو گیا کوفہ دے اطراف وچ سفر کر رہے ہیں تے حسین ابن علی نو کتنا ماریا کتنا ماریا گیا جوانو. میں آدھا نمازی سمجھشن اگر تھوڑا جا زخم لگ جاوے انسان دی انگلی تے انگوٹھے تے بازو تے مشکل ہو جاندہ ہے. انسان اپنی مرضی نہ لوٹ نہیں سکدا بے نہیں سکدا معاملات تبدیل ہو جاندے زندگی دے. تے کتاباں لکھ دین 1951 زخم تا سامنے نظر آ رہے ہیں حسین ابن علی کو. زخمہ وچ کتنے اور اسے توفیقات بہت اضافہ ہو جاندہ ہے. کدی اس رات آ کے ویکھو اور بالکل باقاعدہ آج تو اس دا آغاز کرو توفیق منگو. کل اگر وہ جوان جڑا نماز نہیں پڑھدا اور حسینی ہون دا دعوے دارے ولایت نو منن دا دعوے دارے تو ذرا اس رستے ال ہو کے آوے جڑا امام نے دسیا ہے اور پھر اس دا لطف لوے زندگی وچ جب تک حق اور سائی دا لطف نہ لیا جاوے. یاد رکھے جوانو نماز بچ گئی اللہ دی روزہ بچ گیا خدا دا حج بچ گیا اللہ دا حج نہ پڑھ کے حج بچایا حسین. ہائے کرنا لیو زکات بچ گئی توحید دی تے دھیاں رول گئیاں حسین دیاں. میں صدقے ہو جاواں آج تیاری دی آخری مجلس ہو سی. کل تو انشاءاللہ فرزندان حضرت مسلم ابن عقیل دے بچیاں دے تابوت برآمد ہو سن. کل تو خونی کربلا شروع ہو جائے گی. تو ان یاد ہے جناب مسلم دے پترہ نے کی آخری ویری قاتل نو کی آکھے ہے پانی منگیا نے جنہ دے کل جنازے برآمد ہونے کی آکھیا نے ہائے ہائے ہائے
یہ سارے جاندے ہاں اسی اس رستے تے ٹرنا ہے جوانوں، تاں سینہ کھلنا ہے، تاں حق باطل دا پتہ لگنا ہے. کیا کہنے آخری وقت سا نماز پڑھن دے تے نماز دے بعد جڑی دعا منگی نے اسے دن نہیں قبول ہوئی ہے، تے منگیا کی نے بے قاتل تے ساڈے درمیان فیصلہ آج کرنے ہی اسے دن لانتی بھی مارے آگے ہوئے. میں صدقے ہو جاواں آئے کر کے رومن آلے ہو تو ان مشائب سناواں، زیادہ مشائب پڑھنا چاہنا رومن دے دہاڑن. اے واحد جنازہ اللہ دے جہان اچ حسین دا ہے جس دا 10 دن انتظار کیتا جاندا ہے. ہائے ہائے ورنہ جنازیاں دے ایڈا انتظار نہیں ہوندا. جیڑا یکم نو آیا ہے او داویں تک امام بارگال ٹرے ہویا ہے. جے تائیں اچھا بات وڈی ارمان دی گل ہے، جنازہ وات نظر نہیں آنا ہے، خالی جانور ہے جندا نام مرتجزے. ہائے کرنا لیا جن دی ڈھلی ہوئی زین ہے، تسی نہیں پوچھ دے مومن بھی پوچھ دے، نسی تا حسین دی زیارت کرنا آیا سے. کہ واحد جنازہ جوانوں جڑا رلایا آ گیا ہے. اتنے ظلم پورے کدو ظلم پڑے گئے ان کربلا دے کہ کربلا وچ کی ہویا. جوانوں یاد رکھنا علماء لکھ دین کہ جتھے ڈھیر سارے وڈے وڈے درد دنیا دے اندر موجود ہیں، ایک بہت بڑا درد دنیا دے اندر جس نو بے وطنی آکھ دین. بے وطنی وسدا بندہ اگر اس نو وطن چھوڑنا پہ جاوے تے وقت دھیاں نال چھوڑنا پہ جاوے. اے یوکرین دی جیڑی وار ہون پیچھے جئی شروع آئی اجے بھی جاری ہے. جاندے تساں ویکھیا کہ اتھوں دے یوکرائن دے وسدے جڑے لوگ ہیں وہ بارڈر کراس کرن واسطے سردی وچ برف باری وچ اپنے مریضاں نوں ویل چیئر تے لے کے چنگے گھراں دے وڈے وڈے گھراں دے لوگ او جنگ بندی رکوا کے تے انہاں آکھیا بھی 1-2 دن نہیں تسی اپنے جڑے بچے نے اس ملک چوں کڈ لاؤ. انہاں نے کدی روندیاں ویکھو نا کہ کیویں تڑپ تڑپ کے روندے. جنہاں کدی ہاتھ نہیں کیتا انہاں بھی ہاتھ کرنا پہ رہے آئی تے پوری دنیا تڑپ کے رہ گئی. بندے آکھے نہیں جی یہ ظلم ہویا ہے، دنیا دیاں دھیاں تے ظلم ہویا ہے تے جڑیاں علی دیاں دھیاں ادرات لے ٹریاں. مرحبا مرحبا انشاءاللہ اپنے غم میں چنو رویں. میں بسم اللہ کراں خدا تن شفا عطا فرماوے. میں صدقے ہو جاواں جوانوں بے وطنی. وطن ایک ایسی چیز ہے، وطن ایک ایسی چیز ہے. ڈیرے دار لوگ بھی تشریف فرماؤ ہے قربانی تے بندیاں نے جانور لین. شاعر اللہ دیاں نشانیاں نے جانور جڑے قربانی تے قربان کیتے جان دن. تسی سارے تائید کرسو جدو بندے قربانی نے خرید کے گھر لے کے آن دن نا، بندے پتہ نہیں کس قسم دا انہاں دے سامنے پھل رکھ دین دن. او جانور جیڑا مالک دے کلے اتے سکا چارہ کھا کے بھی خوش ہوندہ ہے نا، وہ 2-3 دن کوئی شے نہیں کھاندا. بتاسی سنے ہیں بزرگ آتے نے نویں جاتے آیا ہے، اپنے وطن ہی چو آیا ہے، اس وجہ تو ایک گھبرا گیا ہے. اور جوانوں اور وطن دی تو ان مثال دے ماں کدی مچھی نو پانی تو باہر آن دے ہاں ویکھے تو ساں. میں بے وطنی سمجھا رہے ہیں جوانوں نو. مچھین کدی ویکھیا نے کہ کس طرح تڑپ دیئے، کئی فٹ زمین تو بلند ہون دیئے تے پھر اٹھان دیئے. بندے آدن شیعہ رون دن، بندے آدن شیعہ ماتم کر دن، شیعہ مر کیوں نہیں جان دے. او میں دارین قربان کر دے ماں. مچھلی نو وطن ایڈا پیارا ہے تے جس وطن تے محمد تے زہرا دی قبر ہوئے. مرحبا مرحبا انشاءاللہ اپنے غم میں ہر بندہ شرکت کرے. آزاداری تیاری دی آخری مجلس ہو سی. کل تو شہادت دا آغاز کر رہا جوانوں. روندہ ہو جس دا کوئی نقصان ہوئے. انشاءاللہ حضرت اونم محمد دا بھی ایک مجلس پوری ہے انشاءاللہ بھی تذکرہ پچھلے سال دا وعدہ پورا کیتا جاسی. مچھلین وطن اتنا پیارا ہے تے جتھے رسول اللہ دی قبر ہے. جان دیو کہ سب تو مشکل ودا جڑا امام حسین علیہ السلام دا ہے وہ 2 قبران دا ہے. پہلا نانے دی قبر، بیبیاں تیار، تالے دروازے نو مارے جا رہے ہیں. ہائے غریب حسین، ہائے مسافر حسین دوین بلندن. عباس قاسم سجاد اونو محمد محمل بلہارین، اس محمل چالیہ بانے اتھے سین رکیہ بانے.
اتھے فاطمہ کبرا بانا ہے، اتھے چاچے مسلم دیا دھیاں بانا ہے، اتھے عون بن مسلم دیا دھیاں بانا ہے، اتھے طاہر بن جعفر دیا مختلف خیمے محمل جڑے نو سارے تیار ان جوانوں تے حسین اس ویلے نانے دی قبر تے آئے ن اوہ میں صدقے ہو جاواں تے نانے دی قبر دیتے آ کے امام حسین علیہ السلام جڑی گل کیتی ہے نا او بڑی درد والی گل ہے، رو کے پیادہ نانا میں تیرا مدینہ کیویں چھوڑ دے وا، نانا منت لا زمین حکم دے زمین کھل جاوے میں اپنے پیراں لے پاسے قبر دی جا چ دے، اوہ میں صدقے ہو جاواں نانا ملک عراق دا سفر ہے، جناب دیاں دھیاں تے نوہاں میرے نال ان، میں صدقے ہو جاواں بڑی دیر تک حسین نانے دی قبر تے، مگر نانے دی قبر تے حسین درد دی وجہ تو زمین تے بہ گئے نو حسین نانے دی قبر تے رو کے پیادے نانا میری مرضی آئی تیری قبر دی مجاوری کراہا، تیرے زوار آندے میں انہاں دی خدمت کراہا، نانا میں وطن تے نہیں ران دیں دے، ہائے کرنا لے اسے لے زری حضور دی حل گئی جدا رو کے پیادہ ہے حسن دے قاتل بیعت پہ منگ دے نا، اوہ میں صدقے ہو جاواں نانا میں کلا نہیں، میرے نال زینب جائی بھین بھی جا رہی ہے، نانا میں کلا نہیں، میری مرضی ہائی میں علی اکبر نو وطن تے شیر پاواں، علی اکبر دے عاشقاں نو انتظار آئی جو علی اکبر دی شادی دا موسم آ گیا ہے، نانا میں جنگل کربلا وچ علی اکبر نو پرنیساں، دوسرا مشکل ودا امام حسین بادشاہ دا اپنی ماں دی قبر نالے، ماں دی قبر تے جدو امام حسین علیہ السلام آئے نو سے لے آکھیا جاندہ ہے کہ ایسا گریا ہی امام حسین بادشاہ دا کہ لوگ گھراں چو باہر آ گئے کہ بقیع وچ اتنا بلند کون رو رہی ہے، یعنی چیخا مار کے روئے سید الشہداء، میں صدقے ہو جاواں اولاد اللہ سمجھے میں کی آکھ رہی ہاں، امام حسین نو ماں پیار ہی اتنا کیتا ہی، بھامیں صرف 5 سال ماں نال رہنا نصیب ہویا، لیکن پیار انج اکثر بچے نال جتنا پیار کرو گے بچہ اتنا پیار تواڈے نال کرے گا، بچے نو جس بندے نال پیار نہیں ہوندا فوراً منافق نہیں نہ ہوندا، بچہ نہیں اچھا لگدا بچہ نہیں جائے گا، تے جس نال پیار ہوندا ہے نا بچے دا وہ جدو پیار کرن والا پیو ہے ماما ہے چاچا ہے ماں ہے، وہ جدو پتر آل دھی آل ہاتھ کرے تو لاڑ تو بچہ ہکو واری دوڑ کے نہیں آ جاندا، ٹردا رہندا ہے، لیکن وہ جملے سننا چاہتا ہے جڑی ماں منہ چو ادا کر رہی ہے، میرا سونا بچڑا میرا مانگا بچڑا، کدا اولاد اللہ سمجھ رہے ہیں میں کی آکھ رہا، ہولی ہولی ٹردا بھی آسی، عادت ہو جاندی ہو نہ وینا دی، ہائے کر کے رونا لیا تے جدوں بھی حسین بچپن اچ ماں دے سامنے آوے نا حسین نو ویکھ کے بطول آکھیا میرا جنت دا سردار آیا، مرحبا مرحبا، روندے آؤ غریب نو رومن دے دہاڑے، میرا جنت دا سردار آیا، میرا فخر انبیاء آیا، میرا حسین اور جتنی دیر ماں وین کر دی رویا حسین ہولی ہولی ٹور کے بھئی بطول پہ یادی ہے کہ میں کونا، اے جگ گواہ ہو جاوے، آج حسین ماں دی قبر دے سامنے آئے نا، آج حسین کھڑ نہیں سگے، جویں بچہ زمین تے ٹردہ ہے نا، حسین دو زانو ہو کے زمین تے بے رہے تے رو کے پیادے اماں میں لازے دا مہمانا، اماں آج میں نونج بلانا جویں بچپن اچ بلندی آئے، میری ماتمی نال گالے تے قبر چو پہلا وین آئے، آؤ میرا مسافر حسین، آؤ میرا پردیسی حسین، آؤ میرا امت دا مہمان حسین، مرحبا مرحبا، دعاواں پندے آؤ جڑے بیمار و شفا پندے آؤ، اس طرح امام حسین بادشاہ جدو ماں دی قبر نال آ کے امام حسین پہنچے تو اتھے بیٹھے نہیں، اتھے حسین لیٹ گئے سم پین ماں دی قبر دے نال، سم پین تے رو کے پیادے نماں آجو لوری سنا جڑی بچپن نے سنیں دی، کوئی میں صدقے ہو جاواں تے رو کے پیادے اماں حسن دے قاتل وطن تے نہیں رہن دیں دے، اماں ناراض نہ ہوئی میں کلا نہیں جا رہا، میں تیریاں دھیاں تے نوواں بھی لے کے جا رہا، اگلا جملہ بڑا ہی اوکھا تے رو کے پیادے نماں ایک دھی وطن تے ٹکا کے جا رہے، واہ واہ
اما میری سغرا دی پارت ہووے، اما میں ولنا کوئی نہیں، میرا ولن محال ہے۔ مرحبا وہ میں صدقے ہو جاواں۔ اور جبانو او ودا اے او ودن جڑے بقی وچ ہوئن یا روزہ رسول اللہ تے ہوئن، حسن مجتبہ نال ودا رو کے پیا دن ویر کلا نہیں جا رہا، تیری بیوہ بھی نالے، تیرا قاسم شاریاں تو پہلے ماں دا معامل تیار کر کے کھلوتا ہے، او نکبر تو بھی ڈھیر جلدی ہے، او نباس تو بھی ڈھیر جلدی ہے۔ دعا منگی انشاءاللہ پوری اترے۔ ہائے کر کرونا لا حسن دی قبر چو آواز ہے، تو ٹریا جا رہے ہیں تے حسن کوئی مدینے رانا ہے، تو جتھے رل سے بھیرا دی روح تیرے نال جنگلاں وچ رل سی۔ مرحبا مرحبا مرحبا، سونی تیاری، بہت سونا پیروندے ماں حسین دی رازیو نے۔ اور جوانو جیڑا وہڑے وچ مشکل ترین ویدہ ہے، سین ام سلمہ دا، سین ام البنین دا، تے انہا ماما تو بھی ود جس حسین تے حسین دیاں بھیناں نو سفراں وچ روایا ہے، وہ ودا 7 سال دی دھید ہے۔ جس شین دی پوری مجلس اس محرم دے اندر جتھے بھی مجلس پڑھی سی وچھوڑا نہ پڑھی وے تا محرم پورا نہیں ہوندا۔ سغرا دی حسرت با اس حسرت تے معاشر تائیں دنیا روندی راسی۔ ہائے کرنا لیو میں دعا منگدا میرا اللہ شاءاللہ کہیں دی اولاد نو بھی چھوڑا نہ آ جاوے۔ میں صدقے ہو جاواں، نوکری پیشہ افراد بھی کثرت نال مجلس وچ بیٹھے ہو سو۔ جڑا بندہ مہینہ نوکری تے رہندا ہے، مہینے بعد 2 مہینے بعد جدو گھر آوے ہووے دھی آلہ تے دھی دی عزت نو جاندا ہووے، اس انمول موتی دی عزت دا پتہ ہوئے، جدو چھٹی چھیک دیں رہ جاندہ ہے نا، او دوست پیو دی حسرت ہوندی کہ سارا دیں میں کسے دوست آل نہ جاواں، برادری نو کسے گھر نہ جاواں، میں سارا دن بیٹی نال گزاراں۔ دھی نوہان اللہ کے رکھسی، لاڈ کرے سی، لاڈ منے سی، تو جدو پیو ٹورن لگدا ہے نا، او پتران تو ڈھیر دھی نو مل سی۔ ویڑے اللہ نکھے سے خیال رکھے آئے، چھوٹی موٹی غلطی ہو جاوے تا مرے آئے نہیں، جدہ اے رووے تا میرا دل روندہ ہے۔ میرا اس مجمع تے سوال ہے، جیڑا مہینے کان جا رہے ہووے او انج روندہ ہے تے جیڑا آخری ویری ملدہ پہ ہووے۔ مرحبا حسین وین کر کیا دے نباس مانگ دعا شاءاللہ سغرا مر نہ جاوے۔ مرحبا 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 آزادارو، مرحبا بسم اللہ کران تو زہائے کیتی ہے تو اڈی نسل آباد راسی۔ فرمایا میں دھی سغرا دا وین پڑھیے، ماتم پڑھیے جوانو۔ امام حسین بادشاہ نے فرمایا عباس محمل بناؤ۔ امام حسین بادشاہ دا حجرج قدم آیا، ہر بی بی دی نگاہ پئی نظر آیا کہ حسین سغرا دا ودا کرن جا رہے ہیں۔ ہر بی بی اپنے اپنے در تے اپنے اپنے حجرے دے دروازے تے کھلو کہ حسین مظلوم نو ویکھ رہے ہیں۔ مولا نے یاد رکھا ہے جوانو، جدوں پاک سین رباب سلام اللہ علیہ دی ڈولی آئی نا امام حسین بادشاہ دے ویڑے وچ، تو ام اسحاق جڑی والدہ شہزادی فاطمہ سغرا سلام اللہ علیہ دی، انہاں دا انتقال ہو گیا آئی، تو پورے ویڑے دی زینت آئی حسین دی یہ دھی، میں صدقے ہو جاواں۔ تے جدو پہلے دن میری شین دا قدم آیا باب الحوائج دی مادہ، تو بی بی نے سوال کیتا کہ آقا حسین او سامنے مسلح ہوتے جڑی چھوٹی جئی مستور بیٹھی ہے اللہ دی عبادت اچ محوے، اے کون ہے؟ تو امام حسین فرمایا ہے میری یتیم دھیے، اس دی ماں مر گئی ہے۔
آواز جا رہی ہے انہاں دی عبادت ہو جاوے بھیڑ نہ کھیسی میں یا میں ڈر لگ دے میں نہ لائی جاؤ میں کسے تنگ نہیں ہر بی بی ماتم کی تاجد و شکرا دیا محنت اکبر دی شاہ جوانو 40 حویلی ہوئے 40 گھر جس گھر کم از کم 150 مذکور ہوئے 150 مذکور ہوئے جس گھر کم از کم 100 بچہ ہوئے ایسی آج پتہ بھی چھوڑے کیوں روندے پیاں جوانو 100 بچیاں بچوں 99 ٹور جاوے تے ایک رہ جاوے میں بات جملہ کھاں کسے حویلی وے 100 بچہ ہوئے 100 بچہ 100 بچے وچوں ہائے کرنا لیو 99 ٹر جاوے تے ایک رہ جاوے کوئی شیعہ سین دے وچھوڑے نو کنڈ کر کے نہ جاوے سین سغرا دے وچھوڑے نو کوئی کنڈ کر کے نہ ٹرے ہو سکتا ہے تیری قبولیت علی مجلس ہوئے بتا کل کون آوے جڑا ہو سی اور روسی میری ماتمی نال گلے 100 بچے چو 99 ٹر جاوے تے ایک رہ جاوے وقت پتر نہ ہووے دھی ہووے ماتمیوں تندرست نہ ہووے بیمار ہووے جناب سین رباب دی نظر پئی مولائے بچی کون ہے مولائے 2.5 سال دی 3 سال دی یہ بچی کون ہے فرمایا ہے میری یتیم دھیے اس دی ماں دنیا تو ٹر گئی ہے ہاتھ بن کے پیا دیئے کنیز دی جرت نہیں اگر آنکھو تا میں ماں بن کے پالا شیعہ دی ہائے بے وس نکل جائے گی حسین تڑپ کیا دن سوچ کے نوکری منگی متا کی دائیں چھوڑنا پہ جا واہ بھائی واہ شریف اتنا بھار چاہندن مرحبا شریف اتنا بھار چاہندن جتنا لہا سکدے ہوں میں امام حسین بادشاہ دے سامنے ٹوری میری سین بادشاہ علی اصغر دی ماں تے بسم اللہ پڑھ کے مسلح تو چاہیا تے مدت دے بعد مالا احساس اس سین چوایا اما اما کر کے گل لگ گئی ہے دن نے رات ماما دے مسلح کٹھن دسترخان تے ماما کٹھین شبیداری مسلح کٹھن خدمت امام حسین علیہ السلام چے فاطمہ سغرا سینے اتے سیدہ رباب نال ناز منائے جوانوں تے جیڑے ویلے اس سین دی آمد ہوئی جس دے اس ٹائم بھی کنہ چو خون پہ آواند ہے اس لئے اکبر بھراؤنو سغرا دیگئی ہون ادھار لہاون دے موسم آگئے واہ واہ ہون میری مرضی ہے میں بھین سکینہ نو انج پالاں جی میں ماں میں واہ واہ مرحبا مرحبا رنگ ہو رہے مجلس آزادہ اوکھی دعا دل چ رکھی آئے ہون ہر وقت معصومہ سکینہ سلام اللہ علیہ آنو جے سب تو زیادہ بیڑے وچ آئے او بھین سغرائے ہاں اللہ کے رکھنا قرآن پہ پڑھ دیئے تے معصومہ سوائے اس وقت دے اور یاد رکھے جوانو امام حسین بادشاہ دے سینے اتے سغرا آپ سمائے ہے رو کے پہیا دیئے بابا ان سینے دی مالک آ گئی ہے بابا جڑا میرا محبت دا حصہ ہی میں لہ لیا ہن سینے دی حقدار آ گئی ہے بابا ہن جدو بھی آؤ سینے تے سکینہ نو ویسے بھی تواڈی تسکین ہے تے جوانو یاد رکھا ہے جدوں اعلان ہویا ہے نا کہ اللہ حسین نو علی اصغر عطا کیتا ہے اس 7 سالان دی شین سجدے وے سر رکھ کے آکھیا الہی تیرا شکرے میرے کول ایک اکبر ہا میں اصغر بھی عطا کیتا ہی میں اس دی بھی اکبر بھرار خدمت کرے سا ہائے کرنا لیا ماحول تیرے سامنے آ گیا ہے حسین بیمار دھی دا سر چاہیے ہے سر چاہ کے امام ویکھے ہے ویدے اس نظر نال پہن آخری ملاقات ہے
وت جگ میلیاں دے قسمت امام حسین فرمایا وت معاشر نو ملاقاتاں حسین امام نو دکھ یاد آئین امام دھی دا سرحان لائے گرم گرم ہنجو حسین دے کوئی پیو سمجھے میں کی آکھ رہا سغرا دے چہرے تے ڈھٹھن تے تڑپ کے آنکھ کھلیے حسین بابے دی آنکھی وچ آنسو نظر آئین تے رو کے پیا دیے عباس دے جین دے آنکھیں رو آئے سیادہ دے سغرا بابا ٹریا ویندئی سیادہ دے اللہ دے حوالے میں لازدہ مہمان پن دے آؤ رون دے آؤ رومن دیا راکا سیادہ دے سغرا تین وطن ترانا میں عراق سفر پیا وینا رو کیا دیئے میں مرونیاں بابا ایک یو جیا سفر آیا ہے جو کدان رومن آلا میرا بابا ودا روندہ ہے رو کیا دیئے بابا تو سفر رو سے میں روز نانے دی قبر تے تیرے کان دعا کرسا شالا گرم ہوا نہ لگیں او زینب عالیہ دا بھرا سیادہ دے اگلی گال سون میں کلا نہیں جانا رباب میرے نال ہے یا زہرا کوئی جھولی خالی نہیں جائے گی سین دے بھی چھوڑے چوں او میں صدقے ہو جاما رباب دا نام آیا ہے بھامیں بیمار آئے جسم کمنا شروع ہویا بابا اما کیویں پئی ویندی ہے اجے چاند دیاں دا میرا اصغر بھرا ہے سیادہ دا نروا میں اصغر نو نال لئی وینا اچھا بابا کوئی ہو جیا سفر ہے شالا پردے نو خیر ہوئی بابا تو جتنی دیر نول سے میں دادی دی قبر تے دعا منگسا شالا اصغر نو گرم ہوا نہ لگے تڑپ کے پیادن سغرا تے تائیں اتھے رانے رو کیا دیا نہ گھبرا مینو پھپھی زینب دے حوالے میری ماتمی نال گل حسین دے سغرا زینب بھین ہائے بھی چھوڑا ہائے علی اکبر دی بھین میں صدقے ہو جاواں زینب عالیہ دا نام آیا ہے بیمار اٹھن دا ارادہ کیتا ہے وات جھن پئی ہے امام تعالی ہاتھ چوم کے پیا دیے بابا تینوں نہ مار ہکو واری دس تیرے نال کہیں کہیں جانے ماتم کر دے وے آئے سیدہ دے عباس نال سجاد نال اکبر نال اکبر دا نام آیا چہرے تے موت زردی آئیے سیدہ دا قاسم نال مسلم نال زینب نال کلثوم نال رقیہ دا نام آیا ہے کم دویا ہاتھ پیو دے لباں تے رکھیا ہے رو کے پیا دیے بابا ساریاں لئی جا میری بھین سکینہ بی بی آدھی میرا دل نہیں لگدا میری یا زہرا سیادہ دوں شام ونجنا ہے ہر ازادار ہاتھ نہ جوڑو بابا لکھوری آکھا کرلاؤ جی میں 28 رجب علی دیا دھیاں رلیاں سیادہ دے نرواں شام ونجنا ہے رو کے آدھیے بابا کیو جیا امتحان ہے جے ساریاں نو لئی وینا ہے منگ دعا میں دم جدیواں بابا تین ٹور جانا ہے میں مر جانا ہے میں نہ اپنے ہتھی کفن پوائی جا سیدہ دے اللہ دا امری میں تین وطن تے رہنا ہے رو کے پیا دیے امر من گئیاں حسین دی مرضی ہے تا سغرا راضی ہے ہاں تا دھی ایک میری بھی من چاہ تا میں آدیاں صبح دی جڑی بی بی لگ دیئے میرے آلوے دیئے تے رون دیئے اینا ساریاں نو آک مون نہ لکاؤ میں بیمار نو گال نال لا مرحبا
سبحان اللہ تن ہمیشہ آزاداری نصیب رہے بابا انہوں آکھ میرے تموں نہ لکاوین مینوں ہاں نہ لاوین او ماں پیو نصیب آزاداروں حسین وہڑے وے سجات بلند کیتا ہے سیدہ دے علی دیاں نواں علی دیاں دھیاں میری سغرا نو گال نال لاؤ نکے نکے ہاتھ بان کے آدھیے بابا میں کتھے بواں حسین آدھن سڑے ہوئے دروازے نا یا زہرا میں مسائے پڑھ گیا میں دارین قربان کراں علی اکبر دے بیمار بھین دروازے نال بہ گئی ہے ہر بی بی تالا مار دیئے کم دے ہتھا نال چابی سغرا دے ہاتھ رکھ کے گل لین دیئے اللہ دے حوالے پہلی ہو جائی چابی آئی ہے سغرا پہلا وین کیتا ہے چابی پہچان کے پیا دیئے اللہ قاسم بھرا ٹریا ویند رو کے آدھیے کسے منزل تے مندیلا میں بیمار بھین میری شام دی مسافر حسین بسم اللہ مرحبا اللہ توڑا پرسا قبول فرماوے کسے منزل تے سیرے پاویں بیمار بھین نو نہ بھلاویں وے قاسم بھرا میں تیرے گانے سیرے بنا کے رکھے رب جانے اکبر دا پلو کیڑی بھین بننا ہے آئے کرنا لیا دوئی چابی آئیے دعا بین کر کے آدھیے اجڑ گئیاں چاچے مسلم دا دروازہ بند ہویا او میں دارین قربان کراں تری چابی آئیے تڑب کے پیا دیے سجاد الوداع سبحان اللہ سبحان اللہ او میں صدقے ہو جاواں جوانوں ہر بی بی تالا مار دیئے چابیاں سغرا دی تلی تے رکھ دیئے بابا جی مستور ہے تواڈی دادی ہے جیڑی 18 دیاں دا اصغر چائی کھڑی ہے بوआ بند نہیں کر دے بوئے تے متھا مار کے پیا دیا اللہ شالا رباب مر جاوے حسین دن یاونا پہلے دسیاں زینب تھک پئی ہے اللہ جانے جڑی وطن تے تھک پئی ہے او شام تائیں کمیں گئی ہے تڑب کے پیا دیئے اس دادی دا پوترائیں جیندے کان اللہ کعبے دی دیوار رہا بنایا حسین یا موت مانگ دے یا دیوار در بنا دے بوئے تے میری دھی سغرائے حسین دینا گھبرا چابیاں من دے گل غور نال سون میں سغرا دے سامنے ویسا تیرے حجرے دی چابی وے کے سغرا روسی جدا روسی میں واد کے ہاں نال ایسا میں سغرا دا سار سینے تے رکشاں تین اشارہ کرساں میری کانڈ پچھوں لگ جاویں ماتمی نال میرے گالے حسین دھی دو ٹورے آئے دیوار تے ہاتھ رکھ کے سغرا اٹھی ہے نکے نکے ہاتھ ودھا کے آدھئے بسم اللہ سجادہ بابا ہر ازادار ماتم میں شامل ہوئے بی بی آدھی بسم اللہ سونے اکبر دا بابا بی بی آدھی بسم اللہ نکھڑی سکینہ دا بابا آئے کرنا لیا جی میں چابی ہاتھے آئی ہے سغرا دے وینا نال دیواراں ہلیائن رون دیوئی دھینو حسین گل نال آیا ہے حسین روندہ ہے سغرا بابے نکابو کر گئی ہے حسین اشارہ کر کیا دن رباب ٹر جا ہے کوئی ماتم کرنا لا جے ڈارا شوے دھی ماں دے پیران تو نہیں بھول دی بابے دے بازو ہیٹھو ماں دے قدم نظر آئین بابے دے گل چوبائیں کٹ دی آئی ہے ماں دے پچھے دوڑیے برکا ناب کے آدھیے تو نا میلا اصغر ملا بی بی آدھیے ویر ملا
یا حسین یا حسین یا حسین ہائے حسین بی بی آدی اماں آپ نہ مل مینو اصغر بھرا ملا کوئی ایڈیاں اچیاں رنیاں ماواں تے دھیاں جیڑیاں محملاں چ بیٹھیاں لہے آئیاں سین فضا گل مار کے پیا دیا لیا لہیا یا رباب مرویسی یا سغرا مرویسی ہائے کر کے رومانا لے آلی اصغر بھین بھین کر کے سغرا لے پاسے ودھیا ہے شاءاللہ میں جملہ پڑھ لواں تو سی سون لو اصغر نو چاہ کے دیوار نہ لگ گئی ہے رو کے پیا دیئے وے اصغر بھرا انان ونجن دے میں کلیاں اوکھی دعا مصائب دا معراج اوکھی دعا تڑپ کے پیا دیئے میں محمد سمجھ کے تیری خدمت کر رہا کدی تا تیری مسئلہ پویا اکبر نو قسمت علی بھین سہرا پاونا ہے ہائے کرنا لیا حسین رباب نو اشارہ کر کے آدن زینب تھک پئی ہے اصغر نو چاہ ماں ہاتھ ودھائے اصغر سغرا لے پاسے مڑیا ہے ماتمی نال گل حسین عباس دو ڈٹھا ہے عباس ہاتھ ودھائے سغرا بھین لے پاسے تڑپ کے پیا دی اصغر تیری مہربانی اجڑی دمان بنے ہیں بابا ٹور جاؤ اصغر نہیں آونا حسین دن ایک گال کرن دے اگر نہ آیا اصغر تیرا میں نہیں جاندہ کتنا ماتم ہونا ہے حسین اصغر دے کانچ کوئی گال کیتی ہے نکے نکے ہاتھ متھے تیرا کے آدھا ہے اللہ دے حوال سر تے ماتم دا پرسا سغرا دیئے وے اجڑی دا بابا وے نکھڑی دا بابا مینو اللہ دے نات دسا اصغر نو آکھے آکی آئی ماتمی جوانوں تڑپ کے حسین آدھا ہے میں آکھے آئے تو جو نہیں آندہ تیر کہیں جھلن رو رو کے آدھی ہے انہا للہ مرحبا خدا تن شفا دے وے اوکھی دعا بخت منگو میں صدقے ہو جاواں میں صدقے ہو جاواں وے بابا میری قسمت جڑے ویلے تیر دی گل آئی ہے حسین دی دھی گھبرا گئی میں صدقے ہو جاواں میری سین سغرا ایک چادر زمین تے وچھائی ہے رو کے پیا دیئے وے عرش دا مال ہے کہ ایک واری مٹی تے باؤ وے جنت دا مال ہے کہ ایک واری مٹی تے باؤ ہائے کرن آلے بیبیاں چیخا مار کے رنیاں جدا اپنی چادر تے بابے نو بہایا رو کے پیا دیئے بابا لگڑیاں حویلیاں جانن تمہیں ایک منت لا تین ٹور جانا ہے میں مر جانا ہے اگر کسی منزل تے میری موت خبر مل جاوے بابا میں آدھے پہیاں چار سجان میری قبر تے ناویر جڑے غازی دے نوکر رو کے آدھے پہلا او نہ آوے جینا نہیں لکھیا اللہ مان اللہ مان بی بی آدھی او چاچا ناوے جائے میرا نا فہرستے چ نہیں لکھیا کوہرام مچی ہے سیدہ دے ہور کون ناوی اووی ناوے جڑا شادی کان نال نہیں گھن گیا ہے کوئی ہائے کرانا لا تڑب کے پیا دیے تیسری اووی ناوے جائے ماں بڑھ کے پالیا اتنی گل کر کے آدھیے بابا میری چادر چھڑ دے حسین آدھے چوتھا کون ناوی نہیں بابا میری چادر چھڑ دے سید آدھے غریب پوچھ دے چوتھا کون ناوی رو کے آدھیے ناراض نہ ہوئے چوتھا تو حسین ماما لہائے تے رو رو کے آدھے میں کوئی نہیں ولنا
وطنات کو سمجھنا ہے مولکا یا حسین آ کے رو ہائے سغرا ہائے وچھوڑا ہائے کر کے رومانا لیا روندی سغرا نو حسین آکھیا اللہ دے حوالے کوئی گھر ایسا ماتمی دا نہیں جس تے علم عباس نہ ہوئے میں دعا پیا کردہ غازی سرکار دا صدقہ انشاءاللہ تیرے گھرانو گرم ہوا نہ لگے رومانا لیا جوان چڑھ دے آئین مدینے دے لوگ گھران وچ رہین رومانا لیا بیبیاں سوار ہوندیاں رہیاں لوگ گھران وچ رہین اس ویلے زمین ہل گئی ہے جڑے ویلے عباس حکلا مار کے آدھا ہے الحجاب زینب باہرہ سر تے ماتم دا پرسا عباس دے ماں تڑپ دی ہوئی غازی دا ہاتھ ناپ کے آدھیے وعدہ کر تیرے جیندیاں جے کوئی قید کرے چا پاک بتو لدے دھے ویسے نکل جنازہ ماتم حسین ماتم حسین بھائی آدن پکھیاں پرواز بند کیتا ہے جڑی گال سان کھا گئی ہے ودا ٹور دائے نان کے گلیاں وچ وہ ہے 3 سال دے دے نو چاہ کے ویکھے در دیوار مدینے دے ہے حسرت دے دے دبھوا کے ماں دی قبر علمو کر کے آدھا میں کو سونجنا ماتم حسین